الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم أحسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك اللهم إنك عفو تحب العفو فاعف عنا یا شافی الامراض اشف مرضانا ومرضى المسلمین اے اللہ ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے اے اللہ رمضان دا مہینہ جو بڑی دیر نال ساڑھے کو آگے بڑی جلدی ساڑھے کو جاندہ ہویا نظر آ رہے ہیں اللہ جو باقی ماندہ راتاں دے دن رہ گئے نے اللہ انہا دنہ دے اندر ہی سانوں کچھ حاصل کرن دی توفیق عطا فرما دے اللہ انہا گنیا چنیا دنہ تو سانوں فائدہ اٹھان دی توفیق عطا فرما اللہ اسی بڑے دکھیاں پر ساڑھا سب تو بڑا دکھے وے کہ اسی گناہگار بڑے ہاں اللہ سیاکار بڑے ہاں اللہ اپنی رحمت نال ساڑھے واسطے معافیاں دے دروازے کھول دے اللہ ستہ سمانہ دے فرشتیاں دے اندر ساڑھیاں معافیاں دے اعلان جاری فرما دے اللہ ساڑھے سانو ساڑھے معافی نامے عطا فرما دے اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما دے اللہ جڑے مشکلہ میں گرے ہوئے نے انہاں واسطے آسانیاں فرما دے اللہ جڑے بیمار نے اپنی رحمت نال کاملہ تے عاجلہ شفا عطا فرما اللہ کاملہ تے عاجلہ صحت عطا فرما اللہ چاہے اس مسجد دے اندر بیٹھن والے ہمیں جو کوئی بیمار ہے یا انہاں دے رشتہ داراں وچوں عزیزاں دے قریبیاں وچوں اللہ جو کوئی جتھے جتھے بھی مسلمان بندہ یا بندی بیمار ہے اللہ ساریاں نو صحت کاملہ عطا فرما اللہ ساریاں نو شفا عاجلہ عطا فرما دے اللہ جڑے بے اولاد نے نیک تے صالح اولاداں عطا فرما اللہ ساڈیاں اولاداں نو نیک کر دے اللہ ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا دے اللہ ساڈے بچیاں دے دلاں وچ اپنی تے اپنے پیغمبر دی محبت پیدا فرما دے اللہ سانو ساریاں نو للہیت دے جذبے دے تحت اپنے دین دا کام کرن دی توفیق عطا فرما اے اللہ ساڈے ساریاں تے راضی ہو جا مولا کریمہ ساڈے تے راضی ہو جا اللہ تو راضی ہوے گا ساڈی عید ہو جائے گی اللہ تیرا جانا کچھ نہیں ساڈا سور جانا ہے اللہ ماڑیاں دی عید کر دے اللہ ساڈے تے راضی ہو کے ساڈی عید کر دے اللہ ساڈے تے راضی ہو کے ساڈی عید کر دے اللہ ساڑھے دین دنیا دے معاملات بہتر فرما اللہ ساڑھے کاروباری حالات بہتر فرما دے اللہ ساڑھے گھریلو حالات بہتر فرما دے اللہ ساڑھے ملکی حالات بہتر فرما دے اللہ اس مسجد نورینی دنیا تک آباد فرما اللہ جڑے نو آباد کرن دی کوشش کر دے نے مولا تو انہاں دے گھرانوں آباد فرما دے اللہ اس مسجد نو اسلام دا مضبوط قلعہ بنا دے اللہ کتاب و سنت دا مینار بنا دے اے اللہ دوستاں دا آنا قبول فرما
اللہ مینوں بلانا قبول فرما، اللہ انہاں دا سننا میرا سنانا قبول فرما، اللہ سن سنا کے عمل دیاں توفیقاں عطا فرما، اللہ بیماراں نوں صحت عطا فرما دے، اللہ اسی قرضے دے بوجھ تلے دب چکے ہاں، تیرے تو علاوہ سانو اس بوجھ تھلیوں کٹن والا کوئی نہیں، اللہ اپنی رحمت نال قرضیاں تو خلاصی عطا فرما، اے اللہ قرضیاں تو نجات عطا فرما دے، مولا کریمہ قرضیاں تو نجات عطا فرما دے، اللہ تاک رات تیرے نبی نے اس رات نو لیلۃ القدر نو تلاش کرن دا ٹولان دا حکم ارشاد فرمایا ہے، اللہ جڑے اس حکم نو بجا لیاون دی خاطر اعتکاف کر رہے نے انہاں دا اعتکاف قبول فرما لے، اللہ جڑے ہور تیریاں عبادتاں کر رہے نے انہاں دیاں عبادتاں قبول فرما لے، اللہ ساڈا دین دی خاطر قدم قدم اٹھیا لمحہ لمحہ لگیا قبول فرما لے، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.